वदखुली फी इबादी वदखुली जन्नती, आ मेरी जन्नत अंदर चला जा। यार मौत आके ही रहनी है, लेकिन खुश नसीबां वाली मौत ले ला। अल्लाह दे रजा, अल्लाह दी रजामंदी वाली मौत ले ला। अज दे दौर अंदर मैं तू अपने रिश्तेदारां उत्ते जुल्म करिए, इन्हां दा हक खाइए, लेकिन मौत याद ना रखिए। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जड़ा किसे दा हक खांदा है, जड़ा बंदा किसे दा हक खांदा है, अपने पेट अंदर जहन्नम दी आग नूं पा लैंदा है। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन्नासुत्तकू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदतिन व खलक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तकुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह काना अलैकुम रकीबा। वक़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी मक़ामिन आख़र, या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिह वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। वक़ाल अल्लाहु तबारक व तआला फ़ी मौज़िन आख़र, या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अमालकुम व यग़फ़िर लकुम ज़ुनूबकुम फमन युतिइल्लाह व रसूलहू फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। इन्नल्लाह व मलाइकतहू युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला
آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدنا علما اللهم رب زدنا فهما ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور آدمی کا ہے جسم آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے یہ جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا نشان گارا اس کا خون ہے اور اینٹیں اس کی ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خالی آسمان موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی
جاتا ہے جانا ہے جب یاد نہیں تو آنا بھی بیکار ہے، جانے والا تو جائے گا ہی، صبح گیا یا شام گیا۔ آدمی کا جسم کیا ہے جس پہ یہ ہے شیدا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دے واسطے، انگنت بے شمار بے حساب درود و سلام امام الرسل امام الانبیاء پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے رحمت اور بخشش دی دعا انبیاء علیہم الصلاۃ والسلام، اہل بیت، صحابہ کرام، تابعین، تبع تابعین، محدثین، مجتہدین، بزرگان دین، اولیاء کرام رحمہم اللہ دی ذات واسطے۔ اے دنیا دا اصول ہے، جدوں دی اللہ رب العالمین نے انہوں پیدا فرمایا، پھر اللہ رب العالمین نے اپنی مخلوقات نو پیدا فرمایا، پھر اللہ رب العالمین نے انہاں مخلوقات دے وچوں سب تو اعلیٰ تے بلندی والی مخلوق یعنی انسان نو پیدا فرمایا، جنہوں اللہ رب العالمین نے اپنا خلیفہ کیا ہے۔ اللہ رب العالمین نے موت و حیات دا ایک سسٹم بنایا ہے کہ کئیاں نے آنا ہے تے کئیاں نے اللہ دے نال ملاقات کرنے واسطے واپس چلے جانا ہے۔ کسے گھر اندر خوشی دا سما ہے، دوسرے گھر اندر غمی دا سما ہے۔ یہ دنیا دا اصول ہے، دنیا دا دستور ہے۔ لیکن میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، بہترین وہ انسان ہے جڑا ہر ویلے موت نو یاد رکھ دے، میں اج ٹریا، میں کل ٹریا۔ یہ ٹراں والا جڑا موسم ہے یہ بندے نو یاد رکھنا چاہیے۔ آقا دو جہاں سرور کونین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا، آن کے سوال کردہ ہے، کائنات دے امام میں پوچھنا چاہنا قیامت کدوں آئے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، تو قیامت دے بارے تے سوال کر رہے ہیں، تو تیاری کی کیتی ہے؟ آقا علیہ السلام بہتا کچھ میرے کول ہے نہیں، ایک یہاں تے تہاڈی محبت اپنے سینے اندر سمائی ہوئی ہے، یا اللہ رب العالمین دے احکامات نو سینے نہ لایا ہے۔ کائنات دے امام نے فرمایا، او میرے صحابہ، اگر اے بندہ سچ بول رہا ہے تے سمجھو بندہ جنتی ہے۔ کائنات دے امام نے فرمایا، موت جڑی ایک قیامت دی ایک گھڑی ہے، جس بندے نو موت آ جانی ہے، وہ دے دنیا دے معاملات ختم ہو جانے نے۔ پھر اللہ رب العالمین نے جو دنیا اندر یہ بندہ کما کے آیا ہے، وہ دے متعلق سوال و جواب شروع ہو جان گے۔ اور کائنات دے امام نے فرمایا، قبر جڑی ہے جنت دیاں کیاریاں دے وچوں ایک کیاری ہے،
اور کائنات دے امام نے فرمایا قبر جڑی ہے جہنم دے گڑیاں دے وچوں ایک گڑا ہے، اور کائنات دے امام نے فرمایا جہنم روز انسان نو کہندی ہے میں اندھیریاں دا گڑا ہے، میں بچھواں دا گڑا ہے، میں موزی جانوراں دا گڑا ہے، آن والیا روشنی لے کے آئیں، آن والیا حفاظت لے کے آئیں، ایک قبر مینوں اور تہانوں تلقین کر دیے۔ اور کائنات دے امام نے فرمایا اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، اللہ دے نبی دا نام آیا تے تساں درود نہیں پڑھیا، یار بخیلی نہ کریا کرو بلند آواز نال، نبی پاک دے نام تے درود پڑھیا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دا امام اعلان فرماندا ہے دنیا تے آکڑ آکڑ کے چلن والے اللہ دے نبی فرماندے نے قبر تینوں اس بات دی تلقین کر دیے میرے اتے آکڑ آکڑ کے نہ چلیا کر، جس دن تم میرے اندر آ گیا میں تیریاں آکڑاں کٹ کے رکھ دیاں گی۔ اللہ رب العالمین نے اس پاک کتاب اندر اعلان فرما دیتا ہے، اللہ پاک اعلان فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے۔ اللہ نے جنوں روح عطا کیتی ہے نا اس روح نے واپس جانا ہی جانا ہے، چاہے تو اللہ دی رضامندی اندر ہوئے تے تیری روح عمدہ لوگاں اندر چلے جائے گی، اگر تو اللہ دی نافرمانی اندر ہویا تیری روح گناہ گاراں اندر چلی جائے گی۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، کل نفس ذائقۃ الموت، ہر جان نو موت یا کے رہنی ہے۔ رب دا قرآن تے سپارہ نمبر 27 تے سورت دا نام سورہ رحمان نے اللہ پاک اعلان فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ پاک اعلان فرماندے نے ہر جان نے فنا ہو جانا ہے، کل من علیہا فان، ہر چیز نے ریزہ ریزہ ہو جانا ہے، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ پاک اعلان فرماندے نے اگر باقی رہنا ہے تے تیرے اللہ دی ذات نے باقی رہنا ہے، اگر دنیا اندر پھر کوئی شے ہوئے گی اللہ دی ذات ہی ہوئے گی۔ اللہ رب العالمین فرماندے نے فرماندے نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ او اللہ دے نیک بندے تو اللہ دی کیڑی کیڑی نعمت نو جھٹلاویں گا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے رب دا قرآن ایک اور مقام تو سماعت فرمایا جے، اللہ رب العالمین فرماندے نے اذا جاء اجلها لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ جدوں موت دے فرشتے نے آ جانا ہے انہیں نہیں ویکھنا اس بابے دی حالے گھر اندر لوڑے، جدوں موت دے فرشتے نے آ جانا ہے
انہیں نہیں ویکھنا اس ماں دی حالے بیٹے نو لوڑ ہے، جدوں موت دے فرشتے نے آ جانا ہے انہیں نہیں ویکھنا پراواں پراواں نو آپس دے اندر لوڑ ہے، موت دا فرشتہ آ جاندا ہے تے دنیا ختم ہو جاندی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آخری ایام کائنات دے امام بھی موجود نے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا بھی موجود نے، ماں جی امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا بھی موجود نے۔ دروازہ کھٹکھٹایا گیا ہے، اما فاطمہ الزہرا باہر آندیاں نے، آکے بیخ دیاں نے کوئی بھی موجود نہیں، جا کے پاک پیغمبر نے سوال کیتا ہے من دکل باب، دروازے تے کون آیا ہے؟ اما جی فرمانتیاں نے ابو جی کوئی بھی نظر نہیں آیا ہے۔ کائنات امام نے فرمایا فاطمہ تینوں تے نظر نہیں آیا، اج او آیا ہے جنہیں تیرے بابے نو نال لے کے چلا جانا ہے، اج او آیا ہے جنہیں مدینہ پاک نو یتیم کر جانا ہے، اج او آیا ہے جنہیں اج تو پہلے کسے دا دروازہ نہیں کھٹکھٹایا، بلکہ جدوں بھی آیا ہے تے اپنا کام کر کے چلا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، یار اسیوں موت بھول گئے ہیں، اساں بھی ساڑھے ہوتے بھی یہ معاملہ آگئی رہنا ہے، سسی نصیحت نہیں حاصل کر دے، اسی فکر نہیں کر دے، اسانوں اپنی موت بھول گئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا آخری دن لے، آقا علیہ السلام نے فرمایا نی فاطمہ میں اجازتاں دے دیتیاں نے، میرے کولا گئے نے، نال میرے پاک پیغمبر فرماندے نے اللہم بالرفیق الاعلی، میری اور تساں دی امی جان امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک نے میں ہاتھ اٹھایا تے نال آکھیا ہے اللہم بالرفیق الاعلی، تے نبی پاک دا ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے۔ میں سمجھ گئی سونا مینوں چھڈ کے چلا گیا ہے، میں سمجھ لیا ہے فاطمہ آج یتیم ہو گئی ہے، میں سمجھ لیا ہے نبی دے صحابہ آج یتیم ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ، یار نبی پاک تے اگر موت آ سکتی ہے نا، اللہ دے نبی تے اللہ نو بڑے پیارے سن، نبی پاک نو تے اللہ پاک فرماندے نے اے میرا محبوب نبی ہے، اے میرا پیارا نبی ہے، اے میرا مٹھا نبی ہے، اگر نبی پاک نو موت آ سکتی ہے پھر میں تو ساڑی کی حیثیت ہے، امتیاں کی مقام ہے، ہر بندے نو موت آ کے ہی رہنی ہے، لیکن بہترین وہ انسان ہے موت آئے تے اللہ دے فرشتے کہن آ تو اللہ دی رضامندی دے نال اللہ دے نال ملاقات کر لے۔ اللہ پاک اعلان فرماندے نے فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔
اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک اعلان فرماندے نے وہ بندہ کامیاب ترین کامیاب ہے جڑا ڈر گیا اللہ دے کولوں ڈر گیا، جنوں بچا لیا گیا جہنم دیاں کیاریاں تو بچا لیا گیا۔ آئیے اللہ دا قرآن ایک اور مقام تو سماعت فرمایا جے۔ اللہ رب العالمین فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ رب العالمین فرمان گے جیڑا بندہ اللہ نو راضی کرن والا ہوئے گا، جیڑا بندہ اللہ دے آنکھیں لگن والا ہوئے گا، حضرت اسرائیل آنگے اللہ رب العالمین دا فرشتہ آئے گا، آن کے آکھے گا اے مطمئن روح، اے مطمئن اللہ نے تینوں خوش خبریاں دے دی دیاں نے، تیرا اللہ تے راضی تو ود تے راضی ہو جانا۔ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے مطمئن روح اللہ تیرے تے راضی ہو گیا، تو اپنے رب تے راضی ہو جا، آنا لوٹ اللہ دے نیک بندیاں وال، فادخلی فی عبادی وادخلی جنتی، آ میری جنت اندر چلا جا۔ یار موت آ کے رہنی ہے لیکن خوش نصیباں والی موت لے لا، اللہ دے رضا اللہ دی رضا مندی والی موت لے لا۔ اج دے دور اندر میں تو اپنے رشتہ داراں اتے ظلم کریے، انہاں دا حق کھائیے لیکن موت یاد نہ رکھیے۔ کائنات دے امام علیہ السلام نے فرمایا جڑا کسے دا حق کھاندا ہے، جڑا بندہ کسے دا حق کھاندا ہے اپنے پیٹ اندر جہنم دی آگ نو پا لیندا ہے۔ یار دنیا دا فائدہ حاصل کرنے واسطے، دنیا دی لذت نو حاصل کرنے واسطے، دنیا دے سامان نو حاصل کرنے واسطے تو دنیا اندر ظلم کرتا رہے گا۔ کائنات دے امام علیہ السلام نے فرمایا یاد رکھ جہنم اپنے پیٹ اندر نال ہی لے کے آئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ یار موت نو یاد رکھن، موت نو یاد رکھ، موت موت۔ آقا علیہ السلام نے ہمیں اتنی فرمایا کثرت نال قبرستان دی زیارت کریا کرو، تانوں یاد آئے گی ایک ایسی چیز ہے جڑی دنیا دی لذت نو ختم کر دینے والی، جڑی دنیا دے محلات نو چھوڑ دینے والی۔ اللہ اکبر کبیرہ۔ آج تک بڑا پیارا رشتہ یا ماں باپ دا انسان دے نال ہویا کردا ہے، یا بیوی دا بندے دے نال بڑا پیار ہویا کردا ہے۔ دنیا اندر کوئی مثال نہیں ملدی جس مثال نو بیان کریے کہ فلاں مقام تے باپ نے آکھیا میرے بیٹے دی جگہ مینوں قبر اندر اتار دیتا جائے، میری بیٹی دی جگہ ماں نے آکھیا ہوئے مینوں قبر اندر اتار دیتا جائے، بیوی نے آکھیا ہوئے میرے شوہر دی جگہ تے مینوں قبر اندر اتار دیتا جائے۔ بلکہ لوگ تے ویکھے اس معاملے اندر نے لڑ دے چگڑ دے، یار دسو کنے وجہ جنازہ اٹھانا ہے، کنے وجہ میت نو قبرستان اندر لے کے جانا ہے۔ یار جڑے دوست احباب تیرے نال کھان والے جنہاں نو تو دنیا اندر مال کھواندا رہیا، لوگاں تے ظلم کردا
करदा रहा। ये भी फोन करके पुछदे ने यार जनाजे दा टाइम ते दसीए, इस तो पहले मैं नहीं आ सकदा। अल्लाहु अकबर कबीरा। अल्लाह रब्बुल आलमीन ने ते इसे करके ऐलान फरमा दिता, कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत व इन्नमा तुवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा फमन ज़ुहज़िहा अनिन नारि व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। आप भी जिंदा है ते बाप बीमार है, बाप दी बीमार पुरसी नहीं करदा। मां बीमार है ते मां दी बीमार पुरसी नहीं करदा। कई कई साल गुजर गए ने पर आपस अंदर गुफ्तगू नहीं करदे, भरा भैणां नूं बुला के राजी नहीं। जदों फौत हो जाता है कोई भी अजीज़ अकारब, फिर बड़ी असी मुहब्बत दा इजहार करदे हां, फिर बड़ा ही प्यार सानू आ जाता है। साडे नाल बड़ा चंगा सलूक करया करदा सी, यार मेरा ते बड़ा ही प्यारा सी, लेकिन जिंदगी अंदर तू प्यार नहीं करदा रहा। मरन तो बाद तेरे प्यार दा क्या फायदा। ते किसे शायर ने बड़ी खूबसूरत तर्जमानी की है ना, वो कहंदा है तू जींदियां दे दुख वंडिया कर, तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं पुछना फिर तस्वीरां ने। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं पुछना पिछों तस्वीरां ने। उते तदबीरां दे चारे नहीं चलदे, जिथे तीर वजन तकदीरां दे। उते तदबीरां दे चारे नहीं चलदे, जिथे वजन तीर तकदीरां दे। अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह। अल्लाह रब्बुल आलमीन दे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दा इरशाद गरामी है। कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, बंदा फौत हो जाता है, पिछे तीन अमल बाकी रह जाते ने, बाकी सारा कुछ बुरा सा अंदर तकसीम हो जाता है। पहला अमल बंदे दा बाकी रह गया है, एक अमल जेड़ा बंदे ने अपनी जिंदगी दे नाल चंगे काम कीते हुए एक बंदे दे नाल चले जाते ने। दो अमल बाकी ने। अल्लाह अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, पहला अमल अगर बंदे दी औलाद चंगी है ते बाप वास्ते दुआ करने वाली होएगी। अगर ये बंदा अपनी औलाद नूं दीन दी तरबियत दिंदा होएगा, अगर ये बंदा औलाद नूं कुरान ते हदीस दा सबक सिखांदा होएगा, ए औलाद अपने वालिदैन वास्ते दुआ करेगी। ए जो अमल करेगा बाप नूं ओना ही, मां नूं, भैन भरा नूं ओना सवाब मिलेगा। दूसरा अमल मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, दूसरा अमल केड़ा है। कायनात दे इमाम फरमाते ने, अपनी जिंदगी अंदर कोई चंगा काम कर गया, कोई ऐसा काम कर गया जिहड़ा लोगों को फायदा देने वाला, जिन्नी देर तक वो काम बाकी रहेगा, जो भी अमल करता रहेगा, उन्नी देर तक उस बंदे दे अल्लाह पाक दराजात बुलंद करते रहेंगे। अल्लाह अल्लाह अल्लाह। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं पुछना पिछों तस्वीरां ने। ओ जिथे तदबीरां दे चारे नहीं चलदे, जिथे तीर वजन तकदीरां दे। जदों सावां दी डोरी टुट जानी, इस जग दी कहानी मुक जानी। ओ जदों सावां दी डोरी
جانی کل نفس ذائقۃ الموت، او اس جگ دی کہانی مک جانی، تیرا سب کچھ ایتھے رہ جانا، نہ جانا نال جگیرانے۔ اللہ اللہ اللہ، تو جیندیاں دے دکھ ونڈیا کر، نہیں پوچھنا پچھوں تصویرانے۔ اللہ اللہ اللہ، تو رو رو کے خاک نو چھانے گا، تو رو رو کے خاک نو چھانے گا، نہیں ملنا اوتھے ڈھانڈا مار روویں گا۔ اللہ اکبر اللہ اللہ، جدوں تر جاندے نے ادوں سانوں بڑی قدر آ جاندی ہے، جدوں زندہ نے قدر نہیں کر دے۔ یار زندیاں دی قدر کریں گا، اللہ تینوں اچھا مقام عطا کر دے گا۔ اگر زندیاں دی اندر، اگر زندگی اندر ماں باپ نو راضی کر لیا، پھر سمجھ تیری آخرت بھی کامیاب ہے، تیری دنیا بھی کامیاب ہے۔ اگر زندگی اندر تو انہاں نو ناراض کر لیا، اگر تو خود اپنی موت نو بھول گیا، پھر اے بات یاد رکھ لے، رب دے قرآن دا فیصلہ ہے، تو زندگی اندر منوں بھول کے جائیں گا، قیامت اندر میں تینوں بھول جاواں گا۔ وما توفیقی الا باللہ، وآخر دعوانا الحمد۔